آؤ ذرا غور کیجئے، قرآن کہہ رہے ہے، فرمایا فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ عَلِيمٌ۔ فرمایا ڈر جاؤ نبی علیہ السلام دی مخالفت کرن تو کتے فتنیاں دے اندر مبتلا نہ ہو جایا جے، اللہ دا عذاب آ گرے گا۔ آئیے میرے بھائی پیغمبر دی حدیث دی حمیت سنیے، قرآن ایک پاسے حدیث ایک پاسے۔ میرے پیغمبر علیہ السلام دنیا تے تشریف لے آئے تو آپ کس مقصد واسطے آئے؟ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ، آپ ایک قرآن پڑھان واسطے آئے، حکمت تو مراد حدیث پڑھان واسطے آئے۔ حضرت ابراہیم نے بھی کیا سی، اللہ رسول بھیج انہاں دے وچوں، آن کے کی کرے گا؟ انہاں نو حدیث قرآن سنائے گا، قرآن و حدیث پڑھائے گا، انہاں دا تزکیہ کرے گا۔ بندے دا تزکیہ قرآن نہ ہوندا ہے یا حدیث نہ ہوندا ہے، اے دے تو بغیر نہیں۔ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ، کتاب تو مراد قرآن ہے، حکمت تو مراد محمد دی حدیث ہے۔ جاؤ جنیاں تفاسیر نے حنفی علماء دیا بھی اٹھاؤ، وہ بھی کہندے نے حکمت تو مراد حدیث ہے، کتاب تو مراد قرآن ہے۔ صحیح بخاری کتاب الرؤیا دی ایک حدیث لگا سنان، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام کو ایک دیہاتی آندا ہے، آن کے آندا ہے محبوب جی مینوں اج رات خواب آیا ہے، تے خواب دے اندر میں کی ویکھیا ہے، آسمان تے بدلی بڑی چمکیلی ہے، او دے اندر نورانیت بڑی ہے، او دے وچوں دو قطرے ڈگدے نے، ایک گھی دا ایک شہد دا ہے، تھلے بڑی مخلوق جمع ہے، بڑے لوگ جمع نے، ہر ایک چاہندا ہے گھی تے شاید مینوں مل جائے۔ ایک پاسے رسی لمکی ہے، ایک بندہ دوسرا تیسرا چڑھیا ہے، رسی ٹوٹ گئی، سما وسیلہ رسی نو ملایا گیا۔ محبوب جی اس خواب دی تعبیر دسیا جے کی ہے، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو اللہ پاک نے تعبیر الرؤیا دا علم جیڑا وافر مقدار چی دے چھڑیا سی۔ ابو بکر آندے نے محبوب جی اگر اجازت ہوئے تے میں دس دیا۔ ہوں پتہ ہے چلتا ہے جتھے نبی حاضر ہوئے ناظر ہوئے زندہ ہوئے اتھے صدیق بھی اپنی مرضی نہ بول سکتا۔ بولیا جی تھی نہ بولیا جی بول سکتا نہیں، تے مولوی تے بولی جاندہ ہے نا، نبی حاضر بھی ہے ناظر بھی ہے زندہ بھی ہے، نماز آپ پڑھائی جاندہ ہے، جمعہ آپ پڑھائی جاندہ ہے، تے گستاخی دا لیبل بھابیاں دے لائی جاندہ ہے۔ کیسی سائنس ہے بھائی، بول دے نہیں۔ نبی علیہ السلام نبی دے کول بٹھا کے جڑا اچھی آواز چ بولدا ہے تحبط اعمالکم، اللہ نے تہاڈی زندگی دے اعمال تباہ و برباد کر دیاں گا۔ پھر انہاں مولویاں دے اعمال کتھے جان گے جڑے اچھی اچھی ٹارا ماردے نے ممبر تے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی، اللہ دے رسول اجازت ہوئے میں دس دیاں؟ آقا فرماندے نے ابو بکر یار تو دس لے۔ آسمان تے جڑی بدلی ہے جدے اندر چمکیلی بڑی ہے نورانیت بڑی ہے، اے دے تو مراد شریعت ہے، تے جڑا گھی دا قطرہ ہے اے دے تو مراد قرآن ہے، تے شہد دے قطرے تو مراد قرآن دی مٹھاس ہے۔ ایک بندہ چڑھیا دوسرا چڑھیا تیسرا چڑھیا، اے دے تو مراد خلافت ہے۔ تے محبوب جی میں خواب دی تعبیر صحیح دس لئی ہے۔ آقا فرماندے نے ابو بکر غلطی کر گئے ہیں، یہ دا مطلب ہے غلطی صدیق کو ہو سکتی ہے تے ساڈے مولویاں کو بھی۔ لوگ آندے نے ساڈے اماماں کو غلطی نہیں ہوندی، ساڈے امام تے معصوم نے۔ میں کہنا دنیا دے اندر اگر معصوم ذات ہے تے صرف میرے نبی دی ہے، جنہوں اللہ نے کائنات دیاں ساریاں کجیاں تو، کائنات دیاں ساریاں کمیاں تو اللہ نے میرے محبوب نو پاک رکھے ہے، صاف رکھے ہے۔ آئیے کیوں میرے نبی کو غلطی کیوں نہیں ہو سکتی؟ صدیق کو ہو سکتی ہے۔ اور جبریل وحی لے کے صدیق دے قلبے اتر تے نہیں آوندا، جبریل وحی لے کے آمینہ دے لال دے سینہ اتر تے آوندا ہے۔ اتھے ہونا عربی جڑی بخاری پڑھائی جاندی ہے نا متن، اس حدیث دے تھلے حاشیے چ نا علامہ طحاوی حنفیہ دا بہت بڑا امام ہے، وہ لکھ دے نے اس حدیث دے تھلے حاشیے دے اندر، آندے نے جڑی غلطی صدیق نے کیتی، آقا نے اشارہ کیتا، وہ غلطی یہ سی کہ شہد دے قطرے تو مراد قرآن ہے،
اپنا گھی دے قطرے تو مراد قرآن ہے، شہد دے قطرے تو مراد قرآن دی مٹھاس نہیں بلکہ محمد دی حدیث ہے، کیونکہ قرآن چاہیا ہے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ، اور میرے پیغمبر نے حدیث پڑھائی ہے، جس جگہ تے حدیث پڑھائی اللہ نے اس جگہ نو بھی روضۃ من ریاض الجنہ بنا دیتا۔ سبحان اللہ، حدیث کا ایک اپنا مقام ہے، اور نبی علیہ السلام نے دعا کیتی ہے، سامنے حدیث لکھی ہے نظر اللہ، اللہ انہاں چہریاں نو ترو تازہ رکھے جڑے حدیث پڑھاندے نے، حدیث سناندے نے، حدیث یاد کراندے نے، حدیث یاد کر کے لوکاں تک پہنچاندے نے۔ اللہ قیامت دے دن جدو سارے چہرے مرجائے ہون گے، اللہ میدان محشر چونا چہریاں نو ترو تازہ رکھی، حشاش بشاش رکھی، جڑے چہرے اللہ تیری حدیث نو پڑھتے نے، پڑھاندے نے، یاد کراندے نے۔ میرے پیغمبر نے دعا کی تھی، اور حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میدان مناد ہے، خیمے چاکا تشریف فرمانے میں خدمت کر رہے ہیں، آپ نے قبلے دی طرف منہ کیتا ہے تے آپ دعا کر رہے ہیں نظر اللہ یوم القیامہ سمع مقالتی، اللہ قیامت دے دن انہاں چہریاں نو ترو تازہ رکھی جڑے حدیث نو سن دے نے۔ حضرت انس کہندے نے میں اگے ہو کے کیا، میں کیا ویکھاں تے صحیح مبارک ہستی مبارک جگہ تے کیڑی دعا کر رہی ہے، تو پیغمبر میدان مینا دے اندر بھی خیمے چ بیٹھ کے احادیث تے پڑھن پڑھان والے انہاں واسطے دعاواں کر رہے ہیں۔ الحمدللہ علماء اہل حدیث شیوخ الحدیث سارے ویکھو الحمدللہ ساڈے علماء دے چہرے تے روحانیت کتنی ہے، نورانیت کتنی ہے، یہ حدیث دا کمال ہے۔ اور کئی حدیث دی رد کرن چی پوری پوری زندگی لا چھڑ دے۔ بخاری دی شرح فیض الباری، مولانا انور شاہ کاشمیری دی، انہوں نے لکھیا ہے کہ پوری زندگی ایک وطر والی حدیث دا رد کرن تے لا دیتی، پر ایک وطر والی حدیث دا رد نہیں ہویا۔ ذرا غور کیجیے، رد کدا کر رہے ہیں؟ حدیث دا، اور رد کرنا ہی کدے شرک دا کرو، بدعت دا کرو، خرافات دا کرو، حدیث دا رد کیوں؟ الحمدللہ زمین دی دھرتی تے اہل حدیث، مسلک اہل حدیث اللہ دی رحمت ہے۔ اگر زمین دی دھرتی تے اہل حدیث نہ ہوندے پھر حدیث تے عمل کون کردا؟ میں تے کہنا ہونا 450 مولانا خالد گرجاخی صاحب نے 650 حدیث رفع الیدین کرن دی لکھی۔ میں کیا زمین دی دھرتی تے اہل حدیث نہ ہوندے 650 حدیث تے عمل کون کردا؟ زمین دی دھرتی تے اہل حدیث نہ ہوندے پھر لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب تے عمل کون کردا؟ اہل حدیث نہ ہوندے اچھی آمین کہن والی حدیث تے عمل کون کردا؟ اہل حدیث نہ ہوندے 30 احادیث نے پیرا نہ پیر کندھے نہ کندھا ملان دیاں انہاں حدیث تے عمل کون کردا؟ اگر زمین دی دھرتی تے اہل حدیث نہ ہوندے ربنا ولک الحمد حمدا کثیرا طیبا مبارکا فی، پھر اس حدیث سے عمل کون کرتا؟ صحیح بخاری ایک صحابی آئے پیچھوں دوڑے دوڑے تھوڑے تیز چل کے آئے، نماز نہ ملے، نبی علیہ السلام نے کہا سمی اللہ لمن حمیدہ، انہاں نو سانس چڑھیا سانس پھلی ہے، دھیان دینے ربنا ولک الحمد حمدا کثیرا طیبا مبارکا فی۔ میرے پیغمبر نے سلام پھیریا، آقا فرماندے نے کون ہے جنہیں کلمے کہے نے؟ وہ صحابی آندا میں گھبرا گیا بھی میرے کو اچھی پڑے گئے نے، اللہ رسول ڈانٹن گے۔ فرمایا کون سی بھائی؟ اللہ رسول میں ایک کلمے پڑھے نے۔ فرمایا جدو تو ایک کلمے پڑھ رہا سے میں محمد نے اپنی آنکھاں نہ ویکھیا ہے، تیاں تو اتے 40 دے اندر میں 39 فرشتے اتر دے ویکھے نے جڑے تیرے انہاں کلمیاں دا ثواب لکھن آئے سن، اور اج بھی 39 فرشتے آندے نے پر آندے بھابیاں دی مسیتے نے، بولدے نہیں۔ ساڈے تو علاوہ یہ دعا پڑھدے ہی کوئی دوجے دے رکوع تو سیدھے بھی نہیں ہوندے، ٹھا سجدے چ۔ میں صحیح گل کر رہا، ادھر مولویاں نو بھی یہ دعا نہیں آندی رکوع تو بعد نہیں، ساڈے نکے نکے بچیاں نو بھی یاد ہے۔ اس حدیث تے عمل کردا ہے اہل حدیث،
اگر زمین دی دھرتی تے اہل حدیث نہ ہوندے پھر اس حدیث تے عمل کون کردا؟ ایک مینوں کہن لگا جی وہ فرشتے سانوں بھی وکھاؤ جڑے آسمان تو اتردے نے، تسی آندے ہو آسمان تو 39، میں کہا میں نہیں کہندا، اللہ دے رسول فرما رہے ہیں۔ آندا جی سانوں وکھاؤ، میں کہا سن اگر میں فرشتے آسمان تو اتردے ویکھ وی لواں، منو فرشتے ویکھ کے نہ یقین نہیں جنہ محمد دی زبان تے یقین ہے۔ محمد دی زبان نبوت تے جنہ یقین ہے منو فرشتے ویکھ کے بھی یقین نہیں۔ اور اہل حدیث دا منہج دعوت ہے کہ پورا جہان غلط ہو سکتا ہے، محمد دی زبان غلط نہیں ہو سکتی۔ کیوں؟ ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں، سونا ایہو جہا جگ وچ لبدا ہی نہیں۔ آکھے آپ خدا جبریل تجا میرے نبی نو لے آ، فلک سجدا ہی نہیں۔ آئیے ذرا غور کیجئے، پیغمبر دی حدیث دی اہمیت تے گل کر رہے ہیں، میرا تے دعویٰ ہے، میں دلائل پیش کرنا چاہنا۔ حدیث دی منکر اگر نبی دی بیوی ہے تے جنت انہوں بھی نہیں لبنی۔ ضرب اللہ مثلا للذین کفروا امرأۃ نوح وامرأۃ لوط کانتا تحت عبدین من عبادنا صالحین فخانتاہما فلم یغنیا عنہما من اللہ شیئا وقیل ادخلا النار مع الداخلین۔ آئیے قرآن وال غور کیجئے، بیویاں نبی دیاں نے، کھاندیاں نبیاں دے کرچوں نے، ہنڈاندیاں نبیاں دا نے، اولاد نبیاں دی جمدیاں نے، رہندیاں نبیاں دے کرچ نے، لیکن نبیاں دا جھوٹا بھی کھاندیاں نے، لیکن نبیاں دی احادیث دیاں منکر نے۔ ذات نہ بڑا پیار ہے لیکن نبی دی بات نہ پیار نہیں۔ تے قرآن کہندا پاویں بیویاں نبی دیاں نے کتھے جان گیاں؟ قیل ادخلا النار مع الداخلین، دوویں جہنم چ جان گیاں۔ اس تو اگلی آیت بیوی فرعون دی ہے تے نبی موسیٰ دی حدیث نو سینے نہ لا لیا۔ فرعون آندا آسیہ تینوں کی نہر وج گیا ہے، اے ویکھ کتے کوٹھیاں نے، بنگلے نے، چہل پہل ہے، تینوں کی ہو گیا شہانہ زندگی ہے۔ اما جی آسیہ آندیاں نے فرعون میں تیرے محلات نو کی کراں جنہ دے در و دیوار چو مینوں اللہ دی توحید دی آواز ہی نہیں آوندی۔ اس ظالم نے جسم چ کل ٹھوک دیتے نے، آسمان والتے آنے تے کی آندیاں نے وَضَرَبَ اللَّهُ مَثَلًا لِلَّذِينَ آمَنُوا امْرَأَتَ فِرْعَوْنَ إِذْ قَالَتْ رَبِّ ابْنِ لِي عِندَكَ بَيْتًا فِي الْجَنَّةِ۔ اللہ میرا محل بنانا ہی تے کول ہی بنائی، فرمایا تیری زبان چو الفاظ جدا نہیں ہوئے، محل دے پہلے ہی بن گیا۔ ان پیغمبر دی حدیث دی منکر نبی دی بیوی ہوئے جنت نہیں ملے گی، تے نبی دی حدیث نو سینے نہ لان والی فرعون دی بیوی ہوئے قیامت نو شہانہ لباس پایا ہوئے گا، فرشتے نو وی آئی پی پروٹوکول دے گے جنت نو لے جا رہے، تے دجے پاسے دو بیبیاں نو سنگل وجے نے، فرشتے انہوں نے جہنم نو لے کے جا رہے نے، لیکن کوئی نبی بھی اپنی بیوی نو چھڑا نہیں سکے گا۔ اگے آئیے، نبی دی حدیث دا منکر نبی دا بیٹا ہوئے تو جنت انہوں بھی نہیں لبنی۔ قُلْ نَحْمِلْ فِيهَا مِنْ كُلٍّ زَوْجَيْنِ اثْنَيْنِ وَأَهْلَكَ إِلَّا مَنْ سَبَقَ عَلَيْهِ الْقَوْلُ وَمَنْ آمَنَ وَمَا آمَنَ۔ فرمایا لوگو، نبی نوح علیہ السلام نے جدو کشتی بنائی فرمایا کائنات دے جوڑے جوڑے بٹھا لو پر مشرک نہ بھائیں، مشرک نہیں بٹھانا۔ اللہ خنزیر بٹھا لا، فرمایا بٹھا لا، اللہ بڑا پلید ہے،
فرمایا مشرک نالوں گھٹ کتا بڑا پلیت مشرک نالوں گھٹ کوئی کتا کسے کتے نو سجدہ نہیں کردا کوئی خنزیر کسے خنزیر نو سجدہ نہیں کردا کوئی باندر کسے باندر نو سجدہ نہیں کردا لیکن جڑا مشرک ہے زندہ ہو کے مردیاں نو سجدے پہ کردا ہے اس واسطے مشرک نہیں بٹھانا جوڑے جوڑے بٹھا لو تے پتر سامنے کھڑا ہے تے آندے نے یا بنی ارکب معنا اوے پترا جا بہ جا اے حدیث ہے تو ان قیاس کی ہے شیخ حضر صاحب کالا ساوی الا جبلی آسمونی من الماء اے قیاس ہے یہ ہن قیاسی دا لگا بیڑا گرک ہون پانی دا ریلا ہوندا ہے قیاسی ٹبکیاں کھا رہا ہے ادھروں نبی نوح دی عقیدت نے کھچ ماری آندے نے ان من اہلی اللہ اے تے میرے اہل وچوں ہیں اتو آواز آندی ہے تسی آندے ہو میرا ہے میں کہنا تیرا نہیں اللہ میرے ابنو تو عقیدت وینا اسی عقیدے وینے تو عقیدت وینا اسی عقیدے وینے اگر تیرا ہندا تے تیری حدیث نو مندا انہیں تیری حدیث دا انکار کیتا ہے انہو لیسا من اہلک اسی قیامت تک انہوں تیرے اہل وچوں ہی کڈ چھڑے ہیں حدیث دا منکر نبی دا بیٹا ہوئے تے جنت نہیں جے لبنی حدیث دا منکر نبی دا باپ ہوئے حضرت ابراہیم آندے نے فتوینی ابا جی میری گل مان لو تے باپ کی آندا پتر کان کھول کے سن لے کالا اراغبن انت ان آلہتی یا ابراہیم لا ارجمنک وہجرنی ملیا اللہ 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 میں تینوں پتھر مار مار کے رجم کر دیاں گا نبی ابراہیم نو انہاں دے باپ کہہ رہے نے اللہ اللہ تے حضرت ابراہیم اگو جلال چ نہیں آئے غصے چ نہیں آئے بلکہ آندے نے قال سلام علیک ساستغفر لک ربی ابا جی سلامتی ہوئے تھوڑے واسطے بخشش ہی منگا ہن کتاب التفسیر صحیح بخاری کڈو کتاب الانبیاء نکالو حضرت ابراہیم آندے نے اللہ قیامت نو میں جنت چ میرا باپ جہنم چ فرمایا تیرا باپ ٹھیک ہے لیکن تیری حدیث دا منکر ہے قیامت نو گندے بجو دی شکل بنا کے انہوں میں جہنم چ سٹ دینا پتہ تینوں بھی نہیں لگنا نبی دی حدیث دا منکر نبی دا چاچا ہوئے ابو طالب دنیا تو جا رہے ہیں آقا فرماندے نے چاچا میرے کان چی کلمہ پڑھ لے پیچھے ابو جال اتبا شہبہ سارے کھڑے آندے نے ویکھی جان لگیاں وڈیاں دا دین نہ چڑی تے ابو طالب کی آندا پتر برادری دی آر قبول نہیں جہنم دی نار قبول ہے میرے آقا چاندے نے کہ میرا چاچا کلمہ پڑھ لے لیکن اللہ نہیں چاہتا یہ تھے آندے نبی مختار کل ہن نبی دا اختیار تے اپنے چاچے تے نہیں چلیا رب نے کہا انک لتہدی من احببتا ولکن اللہ یہدی من یشاء میرے محبوبہ ہدایت تیرے قبضے چ نہیں ہے میرے قبضے چ بول دے نہیں یہ تھے سارے اختیار ہی نبی علیہ السلام نو دئی جاندے کتے آقا فرماندے نے میرے محبوب اعلان کر دیو اللہ اکبر کبیرہ میں تے اپنی جان دے نفع نقصان دا مالک نہیں مگر جو اللہ چاہے کلا عملی کل نفسی نفعا ولا ذرہ الا ما شاء اللہ ہن چاچا مر گیا تے حضرت علی رضی اللہ تعالیٰ نو آندے نے تے آن کے نہیں کیا میرے ابا جی فوت ہو گئے تھوڑے چاچا جی حدیث دے الفاظ نے علی آندے نے تھوڑا گمراہ چاچا مر گیا نبی علیہ السلام دی اکھاں چو آنسو ہے اللہ چاچے نو میرے نال پیار بڑا سی
فرمایا سارا کچھ ٹھیک ہے لیکن تیری حدیث دا منکر سی قیامت نو ہلکا عذاب دیاں گا جہنم دی اگ دی جتی پہناواں گا جہدے نال دا دماغ ایویں ابلے گا جویں ہانڈی ابلدی